آ گیا زمانے تے سجن سائی پیر با صفا دلانو قرار مل گیا آ گیا زمانے تے سجن سائی پیر با صفا دلانو قرار مل گیا یار با وفاواں دا سجن سائی پیر با وفا دلانو قرار مل گیا آ گیا زمانے تے سجن سائی پیر با صفا دلانو قرار مل گیا آ گیا زمانے تے سجن سائی پیر با صفا دلانو قرار مل گیا آ گیا زمانے تے مشہور صوفی بزرگ حضرت اللہ بخش عرف سونا سائیں دے بائتالہ نے عرص مبارک تقریباً درگاہ الہ آباد میں شروع تھی وائن تقریباً افتتاح درگاہ دے گادی نشین سجن سائیں پرا سونا سائیں دی مزار تے چادر چاڑے کئے ویو عرص مبارک تے موقع تے سیکیورٹی انتظام انتہائی سخت کیا ویا آہن ایس ایس پی نوشر فیروز میروال خوسرو چوڻ آهي ته 2000 کان وڌيڪ پولیس اهلڪار مقرر کيا ويا آهن ایس ایس پی نوشر فیروز جو چوڻ آهي ته ڈي ایس پي جون پڻ ڊيوٽيون لڳائي ويون آهن عرص جون تقریبون سڀاڻي آچر ڏياڙي پنهنجي پڄاڻي تي پهچنديون درگاہ جو گادي نشين خصوصي خطاب اجتماعي دعا گهرائيندو کیمرامین زبیر آبادی سان گڏ الطاف سولنگي کوشش ڈیجيٽل کنڊي پیر دی نگاہ ہو گئی حاضری عطا ہو گئی پیر دی نگاہ ہو گئی حاضری عطا ہو گئی پیر دی نگاہ ہو گئی حاضری عطا ہو گئی پیر دی نگاہ ہو گئی حاضری عطا ہو گئی آئے